آہ پھل لگا بھنڈی دا، آہ کھلا ای، ویکھ کیڈا کپاہی رنگ دا تے کیڈا سوہنا ستھرا پھل ای بھنڈی دا۔ تے بھنڈی لگی ویکھنی آ، ایہہ لے لگے ای آ، کیہڑی دور کتے جانا، بھنڈی لگی لے لینے آں۔ ایہہ تیز نہیں ہوندیاں مرچاں اج کل، تھوڑا جیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال نیں؟ راضی ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک نیں؟ سارے معاملے ٹھیک نیں؟ بھائی اج تے بارش ہوئی اے ساری رات تے ٹکا کے تے وادھو تے سوہنی تے ستھری۔ دنیا وس گئی، ساریاں زمیناں ہریاں ہو گئیاں تے اللہ پاک دی رحمت ہوئی تے شکر گزاری کرنے آں کہ اللہ تیرا لکھ لکھ شکر اے، تیرا کروڑاں شکر اے، ارباں شکر اے۔ اسی سجدے وی کردے رہیے 24 گھنٹے تے تیرا شکر گزاری پوری طرح نہیں کر سکدے۔ ٹھیک اے جی، تے گل انج اے کہ آہ ویکھیا، آہ ساری ہریول، ساڈا سکا ویہڑا سی، راتی جی ستے آں نا، تے سکا ویہڑا سی۔ ویہڑا پتہ کیہنوں آہندے نیں؟ صحن۔ سکا ویہڑا سی۔ تے جناب، ایہہ سکے ویہڑے دے وچ جناب، راتی اللہ نے مینہ پایا تے ٹیمو ٹیم مینہ آیا، بارش آئی اے، کنیاں ڈگیاں نیں، منجیاں چکیاں نیں اندر، دوڑاں لگ گئیاں ساریاں دیاں۔ تے فیر ساری رات مینہ پیندا رہیا۔ کدی اٹھ کے، اک واری اٹھیا پیشاب کرن تے ویکھیا تے جناب ہلے وی مینہ لگا ٹکا کے۔ تے آؤ فیر ہن تہاڈے نال اسی شیئر کرنی اے، ناشتہ ہلے ہاں کرنا اے۔ او شاہ ویلا روٹی شوٹی پکن ڈئی اے۔ تے جناب تہانوں اج اسی اپنا کچن گارڈن وکھانا اے۔ تے آؤ، میں دو انجیر دے پودے لائے نیں۔ ٹوکا میرا ویہلا اج، ٹوکا ویہلا اے کہ راتی ایہناں نے منڈیاں لیاندے نیں پٹھے تھوڑے، تے اوہ دو کو دابڑے پٹھے ہن تے نکو نوں کھوال چھڈے تے ویکھنے آں کنی کو کہانی مانی اوہنے مچائی اے، کی کیتا تے کی معاملات نیں۔ آؤ ہاں ویکھیے۔ جناب، آہ ساڈی حلوہ کدو دی بیل اے تے ایہدے نال حلوے کدو اسی لاہے وی نیں، کھادے پیتے وی نیں، موجاں وی کیتیاں تے اونج ایہہ 2 سال دی اے، پچھلے توں پچھلے، پچھلے سال دا۔ نکو نوں بنھی تے ایتھے مچیا گھان۔ تے ہن اوہ اوتھے اوہ پیا کھرکدا پیا، صحیح اے نا؟ کھرکدا پیا۔ لے بھئی سجنا، ہن تینوں میں دسنیاں ایہہ نیں کہ میرے گارڈن چ آہ ویکھ چھلیاں لگیاں۔ چھلیاں دے آہ گتاں بن گئیاں، آہ وال بنے، ٹھیک اے۔ تے ایہہ ماشاءاللہ کڈی خوبصورت تے سوہنی ستھری چھلی بنی، ایدھر وی بنیاں نیں، ٹھیک اے جی۔ تے ایدھر نوں ایہہ گارڈن چ ساڈے چ پچھلے سال دا بوٹا اے تے ایہنوں جناب بتاؤں وی لگ گیا۔ اگے آہ مرچ دا بوٹا نکا جیہا ننھا منا، ایہنوں آہ مرچ وی لگی اے، پر آہ مینہ پے کے تے ویکھیا نا مٹی لگ گئی۔ ٹھیک اے جی۔ آہ امروداں دے بوٹے میں راتی لائے ہن تے راتی لا کے پانی پایا تے میری گڑیا نے میرا ساتھ دتا۔ پانی پان چ میری دھی رانی نے میرا ساتھ دتا تے جناب آہ پانی پایا۔ تے ہن میں پتہ کی کرنا اے؟ ہن یار میں ایتھے نا جیویں موسم بنیا، ہلے وی کنیاں نکیاں نکیاں لتھیاں نیں، ایتھوں کو دو بوٹے پھڑ کے نا، بسم اللہ الرحمن الرحیم، امروداں دے۔ میں اک گارڈنر ہاں جناب، میں اک مالی ہاں، میں بار بار گل کرنا کہ میں اک مالی ہاں۔ تے جناب تہاڈے نال اسی شیئر کرنیاں ہوندیاں نیں چنگیاں گلاں، وادھو گلاں تے دیسی گلاں تے پنجابی گلاں۔ انج ای اے۔ ایتھے یار ایہہ ویکھیا جی، آہ دو تھیلے تن خالی ہن۔ ایہہ میں کل ویکھن ڈیا ہاں تے میرا دل آہندا سی کہ ایتھے بوٹے میں ایہناں تھیلیاں چ لا چھڈاں، شاپراں چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس طرح کر کے نا انج۔ اج کل ساؤن دے دن نیں یار، اج کل تسی اپنے گارڈن چ کوئی بوٹا شوٹا لانا چاہو نا، کوئی پنیری لانا چاہو، کوئی قلم لانا چاہو، کوئی کرملی لانا چاہو۔ کرملی بھلا کیہنوں آہندے او؟ اوہ جیہنوں آہ لوک کمپل آہندے نیں، آہ بوٹے دا سرا ایتھوں کٹن توں بعد۔ ایہنوں نہ کتے کٹ چھڈیو۔ ایہہ میرا بڑا خوبصورت تے سوہنا ستھرا بوٹا جی۔ ٹھیک اے جی۔ تے اج میں تہانوں کچن گارڈن چ لگے ہوئے کریلے وکھالنا، پر لو وی یار بڑی وگی، بے تحاشا لو وگی۔ تے لو نے تے کمال ای کر چھڈیا۔ ایہہ ویکھ کیہڑا خوبصورت پھل لگا جی، گل دپیری آ، آہ ریحان ای، ٹھیک اے۔ تے آہ دیسی پتھر چٹ ای، پہاڑی پتھر چٹ جیہنوں آہندے نیں۔ آہ ویکھیا کریلے دی ویل کتھوں تک آ گئی، پھل لگے۔ تے آہ فیر اگلے پاسے نوں چلیے۔ ایہہ ویکھیا کیڈا خوبصورت تے کیڈا سوہنا ستھرا منظر بنیا اے نا۔ ایدھر نوں جے جھاتی ماریے نا ایدھر نوں، تے گل دپیری میں اس طرح لائی اے، کیونکہ میں کچن گارڈن دی ویڈیو اگے وی تہانوں اک دتی، تے اوہ اودوں موسم ہور سی، اودوں موسم بہار دا سی، تے ہن اے موسم برسات دا۔ آہ گل دپیری دے گملے آہ ٹنگے، اوہ مرچ دا بوٹا لایا، تے آہ جیہڑا نا ایہہ لاچی دا بوٹا لایا ایتھے، آہ لاچی دا بوٹا، ٹھیک اے۔ تے اوہ جیہڑا اوہ گرین ٹی، لیمن گراس، پنجابی دا قہوہ، ایہہ وی قہوہ لایا۔ تے پپیتے نے وی پرانا پھل دے کے، اوہ ویکھیا تساں میری پرانی ویڈیو چ ویکھیا نا، کہ اوہ میں پپیتے لائے، پپیتے لگے ہوئے وکھائے، پکے ہوئے وکھائے، کتے شارٹ ویڈیو چ وی وکھائے، نکے نکے ریلاں دے وچ وی وکھائے۔ تے ہن جناب ساڈے بوٹے ایہہ وی بڑے سوہنے ستھرے بنے ہوئے نیں تے بہت ہی معاملات خوبصورت نیں۔ تے آہ ویکھو، شوق دی گل اے نا ساری، شوق دی گل اے نا۔ تے کیڈا سوہنا ستھرا منظر بنیا میرے کچن گارڈن دا جناب، کیڈا خوبصورت۔ ایہہ وے چری، جوار، ٹھیک اے، تے مکئی تے سٹے۔ اونج تے لوک ایہنوں لکھن چ مکی بولدے نیں، پر ساڈے ایدھر پنجابی لوک ایہنوں کھچ کے کہندے نیں مکئی، انج ای اے نا؟ تے فیر کہندے نیں جوار، فیر کہندے نیں چھلیاں۔ ایہہ اسیں پودے چھلیاں دے وی لائے نیں، ٹھیک اے جی۔ تھوڑا جیہا ایدھر نوں آؤنے آں نا، تے گل وپاری دیسی وی آہ لائی اے، ہیں۔ تے آہ کریلے دی ویل ویکھ لو، میں ایہہ والا ایڈی اچی تے نہیں ہوئی، ایہدے وچوں خالی اے۔ ایہہ ویکھیا، ایہہ وچوں خالی اے، کھلم کھالی۔ وچ آہ بوٹے ہور لائے نیں، تے ایہہ جیہڑے ہور بوٹے لائے ہن، ایہہ وی مر مر گئے لو دی وجہ نال، یعنی کہ اگے ای نہ، گرمی دی وجہ نال نہ اگے۔ تے جناب ایتھے آہ کریلے دی ویل، آہ سٹینڈ بنا کے، ایہہ ویکھ نا سیخ، ایہہ سیخ لوہے دی، مچھردانی چ نہیں جیہڑی سیخ ہوندی۔ اوہ میں تاں سوکھے لفظاں چ دسن ڈیا کہ جے کتے گارڈن دا تہانوں شوق پے جائے، جے کوئی مینوں ویکھن والا ویکھدا ہوئے گارڈن چ، تے جناب اوہ اوہنوں دسنا کہ ایہہ مچھردانی دی جیہڑی بیل اے، اوہ مچھردانی دی بیل واسطے بہترین عمل ایہہ اے کہ تسیں اوہدیاں مچھردانی دیاں نا سیخاں لے کے تے اوہدی ایہہ بیل نوں تے چڑھا لو تسیں، یعنی کہ ایہدا گلوب بنا لو، ٹھیک اے۔ آہ ویکھیا، اگے تھوڑا جیہا ایدھر نوں آئیے تے جناب ایہہ ویکھ پھل لگا، کیڈا سوہنا پھل لگا جی۔ ایہہ والا کاہدا اے؟ ایہہ مرچاں دا پھل ای۔ سوچدا تے ہوئیں گا، سوچدا تے ہوئیں گا کہ یار ایہہ مرچاں دا کیویں دا پھل اے؟ او بھائیا جی، ایہہ جیہڑی مرچ اے، ایہہ سدا بہار ہوندی اے، سیال چ وی پھل دیندی اے، گرمی چ وی پھل دیندی اے، فیر سیال چ مردی گھٹ اے تے مر مر جاندی اے۔ کئی واری بندے وی چنگے بھلے مر مر جاندے نیں۔ انج ای اے نا؟ آہ ویکھ ہن کریلے یار، میں تینوں کی کی دساں، راز دیاں گلاں تے تینوں میں کیہڑیاں کیہڑیاں دساں، تے توں کیہڑیاں کیہڑیاں میریاں گلاں ویکھ کے تے خوش ہو جائیں تے تیرا دل واہوا ذرا خوش ہوئے، تے واہوا جدوں خوش ہوئے تے ایدھر نوں آئیں نا جدوں توں، تے کریلیاں نال بھری ویل۔ تے ایہہ ویکھ گل اک ہور مزیدار دی، ایہہ ویکھ تار، ایویں نہ کتے بھلیکھا کر جائیں، ایویں نہ کتے بھلیکھا کر جائیں کہ یار ایہنے کندھ نال کی کر لیا، ایہہ پھڑ کے کیہڑا مقناطیس لایا ہونا اے۔ اوہ کئی بندے سوچ لیندے نیں نا، تے کوئی مقناطیس نہیں بھائیا، کوئی مقناطیس نہیں۔ تے کریلو کریلی پیا ہویا موسم، ویکھیا نا، کریلو کریلی ہویا موسم۔ اوئے، ایہنوں تے کسے چیز نے دندی وڈھی آ اورے۔ اوئے، آہ جیہڑیاں ہوندیاں نا تنبوڑیاں جیہیاں، ایہدے وچوں نا ایتھے ڈنگ ماردیاں نیں تے فیر مینوں پکی امید اے ایہدے وچ لڑیاں ہونیاں نیں، لڑیاں پکی، پکی امید اے کہ ایہدے وچ لڑیاں ہونیاں نیں تے لڑیاں ہے نہیں یار، میں تے ایہہ جھوٹا نکل آیا۔ چلو کوئی گل نہیں۔ ایدھر ایہہ ویکھیں، ایہہ کھیرے دا پودا لایا جی، اک ایہہ نکا لایا۔ تے لائے تے ایتھے تن چار ہن، پر ایہدے نال دے دو اگے تے دوویں لو دی وجہ نال پانی دتا تے اک دم ای مر گئے۔ بعد چ فیر ہاں اک ایہہ لایا تے ہن ایتھے وی ایس طرح دا سٹینڈ بناواں گے انشاءاللہ۔ ایتھے وی جے گارڈن دے متعلق ویڈیو ویکھنا چاہندے ہو مینوں تے مینوں فرمائش کرو گے تے میں تہانوں گارڈن دیاں ویڈیو دیواں گا بڑیاں خوبصورت۔ ایدھر نوں آئیے تے جناب آہ ساڈے کمرے دے اندر رکھن والے پلانٹ۔ ایہہ میں نا، ایہہ امرود دا بوٹا، ایہہ 4 دن پہلاں لایا سی، ایہدی کرومبلی ویکھ لے، سوہنی ستھری کرومبلی اے، یعنی کہ ایہہ مریا نہیں، ایہہ خراب نہیں ہویا، ایہہ پریشان نہیں ہویا۔ تے ایہنوں ہاں ایتھے رکھی رکھیا اے۔ تھوڑا جیہا ہور اگے آئیے تے آہ نیں میرے گنے، تھوڑا جیہا ہور اگے ہوئیے تے آہ ویکھ مرچ لال سرخ۔ ایتھوں روز میری دھی رانی تے میری گھر والی، میری بیگم ہے، اوہ ایتھوں مرچاں لاہ لوہ کے کھاندی اے۔ لین سرا بوٹے لگے نیں ساڈے مرچاں دے۔ تے یارا تے ہور کیہڑیاں میں تینوں گلاں دساں؟ ہور میں گلاں تینوں ایہہ دساں کہ آہ میری جیہڑی بیل اے نا، ایہہ فٹاں دی لائی اے تے اک سجن دے، اک بیلی دے۔ آہ یار فٹ لگن ڈئی، آہ لگن ڈئی فٹ نکی جیہی، اک آہ ویکھ نکی جیہی فٹ لگن ڈئی۔ اللہ کرے تے ایہہ انشاءاللہ فٹاں لگن گیاں تے وڈیاں ہون گیاں تے معاملہ ساڈا سوہنا ستھرا بنے گا۔ ایدھروں لین سر کڈا سوہنا لگدا یار، آہ کیاری چ، آہ کیاری چ کوریج کیتیاں لین سر اے۔ ایتھوں ایدھر نوں ویکھیے، ایوں کر کے مار کے ایدھر نوں، تے ایہہ کیاری دی کندھ دی کندھ بن گئی۔ ایدھر آہ ساڈی کندھ کماد دی بن گئی۔ ایہدے وچ میں اوہ پنیریاں لائیاں، میں اپنی نرسری چ کھڑ کے نا پنیریاں ایہہ ساریاں ای، تے جناب لانا تے ایہدے توں میں کمائی کرنا تے کھانا تے پینا تے موجاں کرنا، ٹھیک اے۔ اگے گل ایہہ اے کہ حافظ صاحب میرا تماشا پئے ویکھی آؤندے نیں، آہ میرے لاگے کھلو کے ایویں پئے کردے نیں، کیونکہ ایہناں نے نا راتی مینوں تنگ کیتا تے میں ماریاں دو تن سٹاں تے ہن آہندے ہن، میں تہاڈی ویڈیو بناواں؟ میں کہیا نہیں، خبردار، خبردار، توں ویڈیو میری بناندا پھرنا، نیندر تیری کھلدی نہیں، کم تینوں ہور کوئی ہے نہیں۔ تے ایہہ حافظ صاحب جیہڑے نیں نا، ایہہ ہن لاگے لاگے میرے لگدے نیں تے میں ایہناں نوں کہیا، بھا جی، تہاڈی مہربانی، اج دی دیہاڑی واسطے میری تہاڈی ناراضگی اے، کل سہی نویں سرے ویکھاں گے۔ اوہ ساڈیاں جناب، اوہ بھنڈیاں نوں پھل لگے نیں یار، اوہ بھنڈیاں دے پھل کدی ویکھے جے؟ او یار، پنڈ دے لوکاں دی تے گل وکھری اے، پنڈ دے لوکاں دی گل وکھری اے تے شہر دے لوکاں نوں میں دساں کہ دساں تے کیہڑیاں کیہڑیاں راز دیاں گلاں دساں۔ آہ ویکھ، آہ پھل لگا بھنڈی دا، آہ کھلا ای، ویکھ کیڈا کپاہی رنگ دا تے کیڈا سوہنا ستھرا پھل ای بھنڈی دا۔ تے بھنڈی لگی ویکھنی آ، ایہہ لے لاگے ای آ، کیہڑی دور کتے جانا بھنڈی لگی لین۔ بھنڈی لین کتے دور نہیں اسیں جانا۔ تے ایسا وی نہیں کہ راولپنڈی جانا پے جے، کوئی چکر نہیں۔ صحیح اے۔ لو جی، ایہہ کل نا ساڈی ریڑھی آیا پنجاب نہیں، صاف ستھرا پنجاب، اوہناں نے ساڈی جناب گلی دی نالی صاف کیتی تے اوہناں نے آکھیا، "بھائی آ مولوی صاحب، آ تے اسیں گئے، آ تے اسیں گئے تے ساڈے کول اج ریڑھی مہیا ہے نہیں تے اسیں لا جانی اے کڈھ کے بوہے دے اگے ای تیرے گارا نالی دا، آہ چکڑ وغیرہ کڈھ کے اسیں لا دینے۔" تے میں کہیا، "یار، ایہہ تے کم بڑا خراب اے، راہگیراں دے کپڑے خراب ہون گے، جتیاں خراب ہون گیاں، کوئی نماز نموز وی پڑھن جاندا اے، میرے بوہے دے لاگوں دی لنگھ کے جائیے تے مسیت وی اے، مسجد، تے اوہناں آکھنا، یار، ایہہ کی چپ کھپا دتا ایہناں نے، ہیں، نکی جیہی گلی تے ایہدے وچ آوازاری جان نوں پائی اے، چکڑ کھوبا ساون بھادوں دن۔" اوہ میں ریڑھی اوہناں نوں دتی تے ایہہ ریڑھی میری جس جناب اوہناں نے نا پھڑ کے تے کچرا باہر سٹ دتا۔ تے ایہہ کل دھوتی وی اے۔ ہاں، ٹھیک اے۔ اگے گل ایہہ کرنے آں کہ آہ نمبو دے بوٹے نوں وی پھل لگے نیں تے آہ ویکھیا کیڈے سوہنے ستھرے بوٹے۔ مینوں لگدا تسیں ایہناں بوٹیاں نوں لائک کردے ہونے او۔ مینوں شک پیندا کہ تہانوں ایہہ بوٹے دوویں سوہنے لگدے ہونے نیں، خوبصورت لگدے ہونے نیں، ہیں۔ تے فیر آہ جیہڑا بوٹا، ایہہ وی تہانوں مینوں شک پیندا سوہنا لگدا ہونا اے۔ تے ایہنوں تے مینوں لگدا شہری لوک جیہڑے نیں نا گھٹ جاندے ہونے نیں۔ آہ جیہڑے پڑھے لکھے لوک ہوندے نیں، بوٹیاں نال پیار کرن والے، اوہ ایہنوں جاندے ہونے نیں۔ پر ایہدے متعلق میں دس دینا، شہریاں نوں وی دسنا تے یار پینڈو جیہڑے نیں نا پینڈو، ایہناں نوں بہتیاں نوں نہیں پتا، کیونکہ وی شہری بن بن بہندے نیں میرے طرح۔ ایہہ والا کی اے؟ ایہہ اے بوٹا، پینڈواں نوں پہلاں دساں کہ شہریاں نوں؟ چلو میں جناب پہلاں اپنے پینڈو بھراواں نوں وی دس دینا۔ ایہہ سجنو بیلیو دوستو، ایہہ اوہ بوٹا اے، اوہ جیہڑی اماں نہیں آہندی ہوندی، سیانے دی گل تے سوہانجنے دے اچار دا، ہاں، سواد بعد چ آؤندا اے، پتہ بعد چ لگدا اے۔ ایہہ سوہانجنے دا بوٹا۔ تے شہری بھراؤ، اوہ جیہڑا گوگل تے آہندے نیں نا ڈھڈ پیڑ، پھوڑے، پھنسیاں، خارش، تے پتہ نہیں کیہڑی کیہڑی بیماری تے کی کی کچھ دسی جاندے نیں حکیم صاحب تے ڈاکٹر صاحب۔ ایہہ اوہ تہاڈا مورنگا اے۔ مینوں تاں پتہ، میں نرسری والا، تے ایہہ مورنگا وی لین لوک آؤندے نیں، تے اوہ کی آہندے نیں، اوہ سوہانجنا، اوہ وی لین لوک آؤندے نیں۔ ایدھر یارا میرا سیباں دا بوٹا اک سڑ گیا۔ آہ ویکھ، سیب لگے وی ہن، لو نے ایتکا ایہدی دھس پٹ دتی، ایہدا علاج کر چھڑیا، پر اسیں وی ڈھیٹھ۔ آہ مالٹے دے بوٹے نوں مالٹے لگے ہن، لو نالے وی جھڑ گئے۔ سیب جیہڑا جانوں ای مر گیا۔ تے امرود آہ اک لگا ای، پتہ نہیں ہن پکدا کہ کچدا اے، پکدا اے کہ کچدا اے۔ اک ای اے لگا مینوں لگدا، اک آہ وی ہے ای، دو لگے نیں۔ اگوں مزید آہ تن لگے نیں، واہ بھئی واہ۔ تے ایدھر آئے نا، ایدھر آئیں، ایدھر آئیں، ایدھر۔ آہ ویکھ، کیڈا سوہنا بوٹا اے۔ ایہنوں اسیں کروندا آہنے آں۔ پنجابی چ کرنجوا وی کھچ کھچ کے کہہ دے نیں۔ تے ایہدی جان تے پئی بنی جے، ایہنوں اندر بنھیا والا کیوں کہ اوتھے نے کھوبا کیتا۔ آؤ فیر چلیے۔ جیہڑی ایہناں بھنڈیاں دی گل کیتی اے نا، ہاں، ایہہ اج بھنڈیاں میری گھر دی نے پکا دتیاں نیں۔ سویرے سویرے اسیں چاہ وی بھنڈیاں نال ای کرنا اے۔ تے مینوں تے جی نا، مینوں جناب بھنڈیاں پسند وی بڑیاں نیں، پر جے کوئی دھس کے کھوا دے، دھس کے کھوا دے بھنڈیاں، تے فیر اوہ وی گل چنگی نہیں، ہیں۔ آؤ ہاں ویکھیے بھلا گھر دیاں نے بھنڈیاں پکائیاں نیں، تے پکا کے تے جناب اوہناں نے تے منجی دے اتے رکھ چھوڑیاں نیں بھنڈیاں۔ شور آ رہیا وچ تے بندہ کر رہیا، پتہ نہیں وضو کرن ڈیا ہونا، نماز کسے the time ہے نہیں ہن، کردا ہونا وضو۔ مومن دا کم اے وضو کرنا تے وضو کر کے بحال رکھنا۔ تے ایہدے وچ آ ساڈے ماڑے جیہے ٹفن، اوئے اج تے پرونٹھے، اج تے پرونٹھے، پرونٹھیاں دے نال بھائیا معدے دا مریض فیر لسی لُسی وی پینی پیندی اے۔ آہ لے بھنڈیاں گھر دیاں، آہ ویکھ فریش فریش ای نیں نا، کتے دکان والیاں تے نہیں، کتے ماڑی چنگی کالی تے نہیں ہوئی، سوہنی ستھری اے بھنڈی تے گنڈھے تے ٹماٹر تے مرچاں۔ تے ایتھے آئیں گا تے اچار وی تینوں دے داں گا۔ اوہو، سوہانجنے دا اچار وی لبھے گا ایتھے کہ نہیں؟ مینوں شک پیندا نہیں لبھنا، کیونکہ ایہہ اچار آیا ساڈے گوانڈھیاں ولوں۔ آہ گوانڈھی اک دن آہندے ہن اچار پایا، آہ ای لسوڑا تے آہ ای مرچ، آہ ای گاجر تے آہ ای امبی۔ ٹھیک اے جی۔ کتھے ایتھے نمبو ہے ای نہیں۔ آہ نمبو اے، ایہہ تے لسوڑا اے، نمبو ہے نہیں وچ۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلی برکی بھنیے تے سواد لئیے تے تہانوں دسیے۔ پرونٹھا جے، ٹھیک اے جی، ڈالٹے گھیو دا پرونٹھا۔ تے کی لینا پہلاں؟ کھٹی مٹھی چیز، مرچ ای لے لینے آں۔ ایہہ تیز نہیں ہوندیاں مرچاں اج کل، تھوڑا جیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میرے یار نے میرے لاگے بہنا، میری گھر دی میرے لاگے بہنا۔ آہ جنے پرونٹھے نیں میں کلے نے نہیں کھا جانے۔ آہ ویکھیا، آہ سارے ڈھیر لگا، اینے پرونٹھے۔ آہ وچ اک روٹی دوسری ہے، ہیں۔ ایہہ ہن پرونٹھے میرے جانیاں نے، میری گھر دی نے، میری بیٹی نے میرے لاگے بہہ کے کھانے نیں، فیر دعاواں چ یاد رکھنا۔ تہاں سانوں اگلی ویڈیو دا انتظار کرنا۔ تے یانا اک منہ شونہہ دھو کے، وضو کر کے میرے لاگے آ کے بہہ گیا ریڈی ہو کے۔ اوہنوں پتہ کہ ویڈیو دا اختتام ہون لگا۔ دعاواں چ یاد رکھیو فیر، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ اگلے ولاگ دا انتظار کریو۔ میری ایسے دی سادی گلاں تے میں اپنی نجی زندگی دے کلچر تے تہاڈے نال گل بات کرنی چاہنا۔ ٹھیک ہے جی، انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی، انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی۔ جے اگلی ملاقات چاہندے ہو، میرے نال پیار کردے ہو، محبت کردے ہو، جے تہانوں میں چنگا لگاں تے دوستاں نال شیئر کر لیو، سوہنا جیہا کمنٹ کر لیو تے چینل نوں سبسکرائب کر لیو تے بیل آئیکن دے بٹن نوں، ٹلی دے بٹن دبا لیو، اگلی ملاقات تاکہ آسانی ہو جائے۔ ٹھیک ہے جی، فیر اسیں کھائیے روٹی تے تسیں تہاڈا جیہڑا ٹائم ہے جیہڑے کم دا، اوہ کم کر لو جا کے۔ السلام علیکم، اللہ نگہبان۔ کھاؤ جی، پڑھو بسم اللہ۔ بسم اللہ۔ آہا ہا ہا، کہن توں بغیر نہیں جی پڑھدے۔ نہیں، کہن توں پہلے وی پڑھے ہوں۔ اچھا۔ ہاں۔ اچھی بات ہے۔